ذکر کر کے آج اپنی ملت دی بیٹی آج مصطفیٰ دیا اینا بیٹیاں دے نام کچھ پیغام تسی بھی سارے میرے بلو تحفہ میرے اسلام دیا بیٹیاں دے نام لے جو صرف سبحان اللہ کر کے نہ جائیو اس بافل در کچھ سبق لگ کے جانا شاہ جی وہ بیٹی جی کی تربیت مصطفیٰ نے کی تھی قاری صاحب کی بلا بچپن سید کائنات بچپن سید کائنات میرے نبی نے نواں اعلان نبوت کیتا کہ لوگ پتھر پہ مار دے محلے کے اندر ایک شادی آگئی قریش دیا چند عورتہ حضرت اما خدیجہ تل کو بنا کو لائیاں تے کہہ لگیاں کہ ساڑی بیٹی دی شادی کہ خدیجہ تو سے بھی اپنی بیٹی کو لے کے آیا جائے اما خدیجہ نے فرمایا آما گی جدو عورتہ چلیاں گی تو انہوں یاد کہ جدو شادی دا کارڈ گھر آ جائے نا تے بڑیاں نو چاہ چھوڑے ہوتے ہیں بچیاں نو چاہ زیادہ ہوتے ہیں بچیاں نو زیادہ چاہ ہوتے ہیں شادی دا دن آیا نا تے سیدہ کائنات نے اپنی امی نو کی تھی امی سارے لوگ تیار ہو کے شادی پہ جا رہے تھے ایسا نہیں جانا ان اما خدیجہ او سی جڑی ملکہ مکہ سی مکہ دی ملکہ سیرت نگار فرما دے کہ سارے مکہ دے دولت و مندہ دی دولت ایک پاسے رکھی ہے کہ اما خدیجہ دی کلی دولت ایک پاسے رکھی ہے کہ سارے مکہ دے امیرہ تو زیادہ دولت سی پر جدو آئی نا شادی دی پہلی رات مصطفیٰ دے لگ شادی ہوئی اس سونے دا ایڈا کچھا ڈھیر لگ گیا کہ اما خدیجہ فرما دیا ایک پاسے حضور تے ایک طرف میں بیٹھی ہوں درمیان چ اتنا اونچا سونے دا ڈھیر کہ میں نے حضور نظر نہیں آ رہے اتنا اونچا سونے دا ڈھیر تے میرے نبی دی بارگاہ چ اما خدیجہ الکبریٰ ہاتھ سے جوڑے تے عرض کی سب کچھ یار حوالے تیرے جندری جان بھی تیری اما خدیجہ نے شادی دی پہلی رات ساری زندگی دی دولت مصطفیٰ دے قدمہ چ رکھی تے سونے تیری سخاوت تو قربان جاواں میرے نبی نے صبح دا سورج طلوع نہیں ہون دیتا وہ ساری دولت مکہ دے غریباں چ بانٹ دیتی تے اما خدیجہ نے اے نہیں آکھیا سونیا میں کما دیاں زندگی لائی تو بڑھ دیاں رات میں نہیں لائی بڑھ دیاں رات میں نہیں لائی اما خدیجہ نے جدو ساری دولت کملی والے تو قربان کر دیتے نا تے آج فقیری آگئی قربت آگئی نا تے سیدہ کائنات نے عرض کی تھی امی اسا شادی پہ نہیں جانا سارے لوگوں دے بچے تیار ہو کے جا رہے اما خدیجہ نے پکڑ کے بیٹی نو سینے سے لگایا تے فرمایا بیٹی یہ سارا اس ویلے زمانہ تیرے باپ دا دشمن ہے سارے کافر تیرے باپ دا دشمن ہے شریکہ کے گھر شادی کی تے میں کدے مکہ دی ملکہ رہی آج جدو میں شادی پہ گئی نا تے نہ تے ساڑھے کوئی زیور ہے تے نہ کوئی چنگا سوٹ ہے انہاں شریکہ سانو شادی پہ اس واسطے بلایا کہ جدو خدیجہ پھٹے پرانے کپڑے پا کے آگے گی تے میرا مارا ملا کہ محمد نے شادی کر لگی انہیں بے غریب ہو گئی نہیں تیری ساری دولت غریبہ جو بڑھی گئی اما خدیجہ فرما لگی ہے بیٹی ایسا شادی سے نہیں جانا ساڑھے کوئی زیور کوئی نہیں تے کپڑے کھلنے اس ویلے محمد کی بیٹی فاطمہ نے جڑا ماں نو جواب دیتا نا وہ اسلام کی ہر بیٹی تے متھے دا جھومر بن گیا شاہ جی میں کیڑا رنگ پیش کرا اس ویلے چھوٹی عمر سیدہ کائنات تھی تے دیکھ ماں پیار دی تربیت کی ہے اما خدیجہ الکبریٰ نو سیدہ کائنات عرض کر دی نے امی اصل زیور کی کرنا ہے فرمایا بیٹی شادی پہ نہیں جانا تے عرض کی تھی امی ابو تے کہندے نے مسلمان دی بیٹی دا حیا ہی دا زیور ہوتا بھائی جنوں لطف آیا گل سن کے بولے سبحان اللہ ابو نے تے فرمایا کہ مسلمان دی بیٹی دا حیا ہی دا زیور ہوتا ہے تے او زیور تے ساڈے کول ہے الحیا من الایمان حیا ایمان وچوں میرے تے تیرے آقا نے فرمایا ایمان تے حیا دو ایسی چیزاں نے جدوں ویکھو گے کٹھیاں ویکھو انہاں دونوں چیزاں نو ایک دوسرے نال اتنا پیارے حیا چلی جائے تے ایمان چلا جاندا ہے جے ایمان چلا جائے تے حیا بھی چلا جائے حیا تے ایمان جدوں ویکھو گے کٹھیاں ویکھو گے آ میں تینوں اس حیا دار بیٹی دی گل سناواں سیدہ کائنات نال میرے نبی دا پیار کوئی انوکھا یہ پیار سی حضرت عمر فاروق فرماتے ہیں میں کدن حضور دی بارگاہ چ بیٹھا تے آپ فرماتے ہیں کہ اسی جدوں بھی حضور دی بارگاہ چ کوئی عرض کرنے سنا تے میں کوئی سوال عرض کرنا تے کہنا فدا کا امی و ابی یا رسول اللہ اپنی گل کرو تو پہلے ادب نال ایک جملہ بولنا کملی والے تیرے تو میرے ماں پہ قربان ہو جان حضرت سیدنا صدیق اکبر آندے نے تے آ کے عرض کرتے ہیں فدا کا امی و ابی یا رسول اللہ کملی والے تیرے تو میرے ماں پہ قربان ہو جان حضرت عثمان غنی آندے نے تے آ کے عرض کرتے ہیں فدا کا امی و ابی یا رسول اللہ سونے تیرے تو میرے ماں پہ قربان ہو جان حضرت مولا
علی حضرت بلال طلحہ زبیر سارے ابو ہریرہ آندے تے آکے ایو عرض کر دینے فداک امی و ابی یا رسول اللہ حضرت عمر فاروق فرماتے ہیں میں آقا کی بارگاہ کے بیٹھا ہوا دیکھے پردہ کر کے اس میں دی امی آ رہی میرے آقا نے جڑے والے بیٹی والے بیٹھے آؤ بیٹی آنکے پاپا دے سینے نال لگ گئی باپ نے بیٹی دا متھا چمے آؤ بیٹی نے باپ دا ہاتھ چمے آؤ نیڈیو کڑا والے ہو یہ بیلا جدو باپ اپنی بیٹیاں نو دفن پہ کر دینے ارواح محمدی بیٹی تیری عظمت قربان جاؤ باپ اپنی بیٹیاں نو دفن کری جا رہے محمدی بیٹی ہوندی ہے سونا اٹھ کے کھڑا ہو جاتا ہے او کاڑے والوں میں کیڑا جملہ عرض کراؤ او جیتے نبیوں کا امام اٹھ کے کھڑا ہو جائے پیچھے گل کیڑی ہی رہ جاندی ہے بیٹی باپ دے سینے نال لگ گئی حضور نے متھا چومیا پتہ نہیں میرے نبی نو بیٹی نال کتنا پیار آیا حضور نے فرمایا فدا کی امی و ابی یا فاطمہ فرمایا نہیں دیے سارے جگ دے ماتھے محمد قربان نے محمد ماتھے تیرے تو قربان محمد ماپے تیرے تو قربان اس بیٹی دی مکی شان تو نوا جنہوں کملی والا تیرے تو محمد ماپے قربان مولانا روم رحمت اللہ علیہ فرماتے ہیں ایک دن اما شاہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ تے حضرت سیدہ فاطمہ الزہرا ماں تے بیٹی کٹھنا بیٹھی نوجوانوں اما خدیجہ حضرت اما شاہ صدیقہ عمر وچ حضرت فاطمہ تو چھوٹی ہیں پر ہے تے ماں پامیں سوتیلی عمرہ وڈیاں نہیں ہوندیاں رشتے بڑے ہوندے نے ادب رشتے سے ہوندے آپس سے بیٹھے بیٹھے اگر بات شروع ہوئی تھی چودھری دی بیٹی دی ماں تے جڑی ہو گئی محمد دی بیٹی اپنے آپ تے ناز آیا تے سیدہ فرمان لگیاں امی جی تسی کسے بھی مقام تے پہنچ جاؤ تسی کدے میرا مقابلہ نہیں کر سکتی اماشا صدیقہ نے فرمایا بیٹی زہرا کیوں تے سیدہ کائنات فرمان لگیاں امی جی تسی کسے بھی مقام تے پہنچ جاؤ پھر بھی تسی مرید دی بیٹی تے میں پیر دی بیٹی غلام دی بیٹی میں آقا دی بیٹی تسی مقتدی دی بیٹی میں امام دی بیٹی تسی ابو بکر صدیق دی بیٹی میں محمد رسول دی بیٹی آٹا میرا کوئی مقابلہ نہیں اماشا صدیقہ بھی بڑیاں فقیہ حاصل آپ فرمان لگیاں فاطمہ تیرا میرا کہاں مقابلہ میں مرید دی تو پیر دی میں غلام دی تو آقا دی میں مقتدی دی تو نبیاں دی امام دی بیٹی میں ابو بکر صدیق دی بیٹی تو محمد رسول دی بیٹی تیرا میرا کوئی مقابلہ نہیں پر فاطمہ ایک دنیا میں یہ گلہ نے نا حشر دے دہاڑے لگے پتہ نہیں جانا جدو جنت تو علی نہ جانا ہے میں نبی نہ جانا ہے جانا تے میں اما عائشہ نے جڑے ویلے نہ جواب دیتا سیدہ پریشان ہو گئی سیدہ کائنات نے نگاہ چکا ہو لئیوں مولانا روم فرماتے نے اما عائشہ نے دیکھے آؤ حضرت فاطمہ پریشان ہے اٹھ کے زیادہ نو سینے نہ لڑایا میں تو جو کے فرمان لگیا فاطمہ پریشان ہو ایٹے گلہ دیا گلونے جتے تیرا مقام ہے میں اللہ دی بار کا جلادہ نو اٹھ کے دعا کر دیا یا اللہ میں نیا شانہ بنا دا فاطمہ نے سر دبال بنا ماشاء دعا کرن یاد دا مینوں فاطمہ دے سر دا وال بنا کون ہے جڑا بیٹی دی عظمت نو بیان کرے شیخ محقق علامہ عبد الحق محدث صدیق میرے مدینہ علیہ فرماتے ہیں کہ ایک دن حضور دا دل کیتا بیٹی نو مل کے آواں توجہ نہ میری بات سنیں جے بیٹی نو مل کے آواں تے بیٹی کتھے رہندی ہے اج بھی جا کے مدینہ طیبہ میں فروشہ جی بیٹھ گئے رب تعالی سارے دے نصیبہ چ کرے
اما عائشہ صدیقہ دے تے سیدہ فاطمہ دے حجرے چ ایک ہی دیوار سے میرے نبی تو دیوار بھی برداشت نہیں حضور نے دیوار سے کھڑکی کھول لی تے سارا دن کھڑکی دے رستے بیٹی نو بیٹے چ ٹردیاں پھردیاں ویکھنا پھر بھی جدائی برداشت نہیں 5 وقت نماز پڑھ کے بیٹی نو ملنا پھر دل اداس ہے تے گرمیاں دی دوپہر ویلے پھر بیٹی نو ملن آئے شاہ جی بیٹی نو تندور وچ روٹیاں پہ لگاوے میرے آقا جدو بیٹی دے گھر آئی نا تے حضور نے دیکھا کہ بیٹی دے متھے تے پسینے دے قطرات اج کھاندا پیتا باپ ہوئے نا تے بیٹیاں کہندی ہیں میں گھر دے کم کیوں کراں میرا باپ چودھری ہے ذمہ دار ہے اے مسلمان دی بیٹی کدے محمد دی بیٹی دا اسوہ بھی ویکھیا کر سرکار دی بیٹی اپنے ہتھاں نال تندور چ روٹیاں لگا رہی تے پسینے دے قطرات پیشانی تے نبی کریم دے کول شفقت فطری تو برداشت نہ ہویا قریب آ کے میرے آقا نے فرمایا زہرا بیٹی پیچھے ہٹ پیڑے بنا کے دے میں تیرا بابا محمد تینوں روٹیاں پکا کے دے میں تینوں تیرا بابا روٹیاں پکا کے دے فطرت دی نگاہ نے عجیب جا منظر دیکھا فاطمہ حسین دی امی پیڑے بنائی جا رہی تھی نبیوں دا امام تندور وچ روٹیاں پہ لگا ہوئے چند روٹیاں لگا کے میرے تیرے آقا جدو اپنے حجرے چاہے نا تھوڑی دیر گزری سیدہ کائنات پردہ کرتی آ گئی ہوں نبی کریم نے بیٹنے آدھیاں ویکھیا ان کے بیٹی دا استقبال کیتا اپنی بیٹی نو سینے نال لایا عرض فرمایا بیٹی زارا میں تے ہن ملتے آ رہا عرض کی تھی بابا میں بڑی پریشان ہوں میرے آقا نے فرمایا بیٹی وجہ کی ہے عرض کی تھی بابا جڑیاں روٹیاں میں لگائیاں پک گئیاں نے جڑیاں تسی لگائیاں پک دیاں کوئی نہیں سینے لگا کے فرمایا بیٹی فاطمہ ایسے دنیا بھی آگے ادھے دوزخ دی آگے بھی آ جائے کہ روٹیاں پکنیاں کوئی نہیں ہاتھ محمد دے لگے فرمایا بیٹی یار نوجوانوں میں سچی دسو جڑے آٹے نو نبی دا ہاتھ لگ جے انہوں آگ نہیں پکاندی تے میں تو دا ذکر پیا کرنا جڑی ہے یہ خون رسول ہے یدیاں رگاں چ نبی دا خون ہوئے حضرت عبداللہ بن زبیر نے ایک بار میرے نبی دا خون چوس لیا تے آپ جدو شہید ہوئے اس دہاڑے بھی آپ دے منہ دے وچوں مشک تے عنبر دی خوشبو آندی ہے وہ جڑا نبی دا خون پی لوے او دے شہید ہون تو بعد بھی منہ دی خوشبو آوے تے جڑی ہوئے میرا نبی فرمائے الفاطمہ فرمایا فاطمہ ٹکڑا ہی میرے اللہ حضرت نے فرمایا خون خیر الرسول سے حجب کا خمیر ان کی بے لو ستینت پہ لاکھوں سلام نوجوانوں ایسی وفادار بیٹی اماشہ صدیقہ فرما دیا نے فاطمہ اٹھ دیئے تے ادا محمد دی بول دیئے تے آواز محمد دی فرما دیئے نے ٹر دیئے تے ادا محمد دی او دی ہر ادا نبی ورگی فرما دیئے انج تے رب نے نبی ورگا دوچہ نہیں بنایا اور فاطمہ نو ویکھ کے انج پہندا ہے کہ میں چولا ہی محمد دا پہندا ہے فاطمہ آندیے تے لگدا کملی والے پہ آندے نے او اپنے باپ دی ہر ادا پوری کر دیئے نوجوانوں آج بیٹیاں آج دیاں بیٹیاں نے میں سبق کرد کراں آج رات نو بیٹی فلم ویکھ دی ڈرامہ ویکھ دی انڈیا دا ڈرامہ یا فلم ویکھ تے بیٹی اٹھ کے صبح مانو کہتے امی آ جڑا فلم دی ماڈل یا ہیروئن نے جڑا کپڑا تے سوٹ پہنے نا تے جڑی جُتی پہنی میں صبح ایویں دا جوڑا لینا تے ایویں دی جُتی پہنی تے ماں اوویں دا ہی بنا کے دیندی اے مسلمان دی بیٹی تو اے تے ویکھ رہی ہے کہ فلم دی ماڈل تے ہیروئن نے کپڑے کیویں دے پائے کدے ایویں ویکھے محمد دی بیٹی دی رات کیویں گزرتی گئی امام حسن فرماتے ہیں میں ویکھدا سا کہ عشاء دی نماز پڑھ کے میری ماں سجدے وچ سر رکھی تے فجری ویلے دی اذان ہو جاتی تے سر اٹھا کے کہتی ہے یا اللہ اجے تے فاطمہ دا سجدہ پورا نہیں ہویا ایڈی چھوٹی رات تے مدینے دی عورتاں آ کے کہتی ہیں فاطمہ ایڈیاں لمبیاں راتاں ایک سجدے وچ کیویں گزار لگی ہیں تے فرماتی ہیں راتاں لمبیاں کدوں نے اجے تے ایک بار سبحان ربی الاعلی پڑھیا تے رات مک گئی فرماتی ہیں میرا جی کردا اذن تو لے کے اب تک ایک رات بن جائے میں ساری رات ایک سجدے وچ گزار دے